میرے پیغمبر نو کسے پوچھیا عقل مند بندہ کون ہے؟ میرے نبی فرماندے نے جڑا اپنی موت نو یاد رکھدا ہے۔ اور میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو قبر دی بھی تیاری کر لو نا، قبر دی تیاری کرو، کیوں اے او گھاٹی ہے جتھے بندے دا جزا تے سزا والا معاملہ ہونا وے۔ اور میرے محبوب پیغمبر ایک جنازے تو گزرے نے، سیدنا برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، قالا کننا مع رسول اللہ، اسی اللہ دے نبی دے ناڑی جانے پیا جنازے دے اندر۔ میرے محبوب پیغمبر فی جنازہ فی جنازتن، جنازے اندر میرے پیغمبر جناب جنازے اندر شریک نے، اسی بھی اس جنازے دے اندر شریک ہاں۔ فجالس علی شفیر القبر، ہلے قبر تیار دھون دے اندر کچھ ٹائم باقی ہے، تھوڑا جا وقت اگلے ہو قبر تیار ہون دے اندر باقی ہے۔ صحابہ نے میت نو قبر دے نال رکھ دیتا ہے، قبر تیار ہوندی پئی ہے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، قالا یا اخوانی، قالا یا اخوانی، او میرے ویرو لمثل ھذا فاعدوا، آپ فرماندے نے اس مقام دی تیاری کر لو میرے ساتھیوں تے میرے بھائیوں، اس قبر دی تیاری کرو نا۔ فرمایا اے او جگائے، فرمایا ان قبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفر النار، فرمایا لوگو قبر یا جنت دے باغاں وچوں باغ یا جہنم دے گڑیاں چوں گڑائے۔ میرے محبوب علیہ السلام نے آگاہ کیتا ہے، اور اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جنہ رب دا ڈر پیدا کیتا ہے، جنہ اللہ دا خوف پیدا کیتا ہے، جنہ رب دا ڈر تے خوف پیدا کیتا، پھر اللہ کو ڈر دی وجہ تو انہاں کو پاویں گناہ زمین تو اسمان تک ہو گئے، اللہ نے انہاں نو معاف کر دیتا ہے۔ میرے پیغمبر دی صحیح حدیث ہے، بنی اسرائیل دا بندہ انہیں 99 قتل کیتے سن، 99 قتل کرن تو بعد او دے دل دے اندر خوف آیا تے انہوں معافی منگن دا جناب، انہوں دن دے اندر رب دا انج دا خوف آیا، اللہ کو معافی منگنا چاہندا ہے، اللہ نال صلح کرنا چاہندا ہے۔ انہوں کسے دسیا تو فلاں جگہ تے جانا تے اوتھے اللہ دا بندہ وے، تیری او دے نال ملاقات ہو جائے گی، جدوں ملاقات ہوئے گی تے تو رب دے والا جائیں گا تے اللہ تینوں معاف کر دے گا۔ او جناب ٹردا ٹردا چلدا چلدا جدوں اس بندے کول پہنچیا، کہندا اللہ دیا بندیا میں 99 قتل کیتے نے تے میریاں معافیاں ہو جان گیاں کہ نہیں؟ میں 99 بندے مار کے آیا تے نہ حق قتل کر کے آیا ماں، تے اے کہندا تیری معافی کوئی نہیں، تیری معافی کوئی نہیں۔ انہیں انہوں اس مار دیتا تے 100 دے پورے ہو گئے۔ اگے نکلیا نکلدا نکلدا پہنچیا نو دسیا فلاں جگہ تے جا، اللہ دی زمین تے اوتھے کہ رب دا بندہ تے اللہ دا ولی رہندا ہے۔ اے ادھر ٹر پیندا ہے، چلدیاں چلدیاں اے دی نیت معافی منگن دی ہے، اے دی نیت اللہ پاک کو توبہ کرن دی ہے۔ رستے دے اندر انہوں موت والا معاملہ درپیش آ گیا ہے، رب نے اے دی زندگی دیاں روٹیاں ختم کر دیتیاں، اللہ نے دے کھان پین دا نظام ختم کر دیتا ہے، اے دی زندگی ختم ہو گئی ہے۔ جدر توبہ وال جا رہا ہے، توبہ والے علاقے دے اندر جاندہ پہ آئے، رستے اندر انہوں موت آ گئی ہے۔ اصل دے اندر جدو ٹر کے گیا ہے، وہ زمین دی جگہ تھوڑی ہے، جدر جانا میں وہ مسافت بہت زیادہ لمبی چوڑی ہے۔ فرشتے رب کو آ گئے، اے تے جہنمی بندہ ہے، اے جنتی کیویں ہو سکتا ہے، نے تے توبہ ہی نہیں کی تھی۔ میرے پیغمبر دیے تے حدیث بھی سنو، آپ فرماندے نے جدو بندہ کو نیت بنا لیندہ ہے گناہگار میں کہ اللہ کو معافی منگاں گا، اللہ فرماندے نے او میرے فرشتے ہو، اے دی معافی منگن دا اجر دا لکھ دیتا جائے، ہلے انہیں معافی منگی کوئی نہیں، اللہ پاک نے معاف نیت دے بدلے کر دیتا ہے۔ تے ادھر بندہ رب دے سامنے نیت کردہ معافی دی، او
ادھر گناہگار گناہ دی نیت کردا ہے. فرمایا فرشتیو نہ لکھیا جے نہ لکھیا جے جب تک میرا بندہ گناہ کر نہ لوے تے لکھنا بھی کرن تو بعد ایک دا گناہ میں شاید دے دل وچ رحم آ جائے تے میرے نال صلح کر لوے. میرے آقا فرماندے ہیں اللہ فرماندے نے فرشتیو زمین نو ناپ لو نا جدھر زمین زیادہ ہوئے گی او جہنم دے اندر فرشتے لے جان گے. جے جنت وال جدھر جا رہا ہے اس بندے وال مسافت تھوڑی ہے جدھر انہیں توبہ کرنی ہے جنت والے فرشتے لے جان گے. چنانچہ اللہ نے زمین نو حکم دے دیتا ہے اصل دے اندر سفر بڑا لمبا ہے تے مسافت جڑی ہے نیک علاقے وال جدھر جاندا پیا تے بہت زیادہ ہے. اللہ نے زمین نو سمیٹن دا زمین نو سمٹن دا زمین نو قلت دے اندر آن دا حکم دے دیتا ہے سفر نو کام کرن دا حکم دے دیتا ہے. چنانچہ فرشتیاں نے زمین نو ناپیا کی ویکھیا کہ جدھر جاندا پیا ادھر تے جناب سفر دی کمی ہے جدھروں آیا وہ بہت زیادہ سفر ہو گیا. میرے آقا فرماندے نے اس بندے نو رب نے معاف کرن دا پروگرام بنا لیا. ادھروں جناب اے بندہ جدو رب دے ہاں پہنچی آئے جنت والے فرشتے لے گئے تے اللہ نے اس بندے نو نیت ہی معاف کر دیتا ہے. معافی ہلے منگی کوئی نہیں ہے دی نیت ہے کہ میں رب کو معافی منگنی ہے فلاں دے علاقے اندر قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. فرمایا میں تے ماواں نال ود کے پیار کرنا میں تے 10 ماواں ہون تے اللہ کہندے نے میں اپنے بندے نال اس تو بھی زیادہ پیار کرنا وا. پیغمبر فرماندے نے لوگو گل سنو نا ایک دنیا دے اندر انج دا بندہ بھی گزرے ہے انج دا بندہ بھی دنیا تے گزرے ہے انج دا آدمی بھی دنیا تے گزرے ہے 100 نو معاف کر دیتا ہے قاتل دے نو. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا انہیں رب دے ڈر دی وجہ تو یہ سارا کام کیتا نیت تے معافی مل گئی. ایک اور بنی اسرائیلی بندہ ایک نے جگہ خرید لئیے تے دوسرے نے فروخت کر دیتی ہے. ایک بندہ جگہ لین والا ایک دین والا. آقا فرماندے نے روایت صحیح آندی ہے جنہیں جگہ خریدی ہے انہیں جگہ جدو خرید لئیے تے اس جگہ دے وچوں سونے دا مٹکا نکل آیا وے بڑا زیادہ کر کے سونا اس زمین وچوں نکلے ہے. انہیں سونے دا مٹکا پکڑے ہے تے دے جناب دین والے دے کول ٹر گیا کہندا لے بھی پھاڑا پنا سونے دا مٹکا میرے کول جگہ دے میں تینوں جگہ دے پیسے دیتے نے سونے دے مٹکے دے تے دیتے ہی کوئی نہیں. ایک کہندا او گل سن میں جگہ تینوں فروخت کر دیتی ہے ہن جگہ وچوں سونا نکلے تاں تیرا ہے چاندی نکلے لویا نکلے تاں تیرا ہے. ایک کہندا نانا اپنے سر پار اتار دا پیا تے میرے تے پاندا پیا ہے ہن اس تیرا میں اصل اندر جگہ دے پیسے دیتے نے اے تے اضافی مال نکلے تے تیرا ہی بندا ہے. انہاں دا جناب جھگڑا طویل تو طوالت اختیار کر گیا. ایک تیسرے بندے نے سنی وہ کہندا گل سنو اسی تیرا مسئلہ گل سنو لڑو نہ میں تہاڈا مسئلہ حل کر دینا. اکھے وجہ کی ہے اکھے جگہ میں اس بندے کولوں خریدی ہے اینوں پیسے دے دیتے نے ایدی جگہ جڑی میں لئی او دے وچوں سونے دا مٹکا نکل آیا ہے تے میں کہنا اے تیرا ہے. اے کہندا نہیں تو خرید لئیے سونا نکلے تاں تیرا مٹی نکلے تاں دے وچوں تیری لویا نکلے تاں تیرا تے جھگڑا کدے تے ہو رہا ہے سونے تے مٹکے تے ایتھے کوئی جُتی نہیں چھڑدا ایتھے کوئی 200 روپیہ رکھ کے دیکھو گا ساڑھے پکے مسلمان ہوتے پیر رکھ کے تے کھلوتے نہ رہنتے تاں کیا جے سونے دا مٹکا ہے تے جھگڑا پہ گیا وہ کہندا نہیں تیرا ہے
یہ کہندا نہیں میرا کوئی نہیں ہے تے تیرا ہے۔ وہ کہندا اللہ دے بندے ہو گل سنو نا، تہاڈی کو اولاد موجود ہے کہ کوئی نہ؟ ایک کہندا میرا بیٹا ہے، دوسرا کہندا میری بیٹی ہے۔ وہ کہنے لگا اللہ دے بندے ہو نہ دا پسندر نکاح کر دیو نہ تے سونے دا مٹکا او نہ تے خرچ کر دیو، تہاڈا بھی معاملہ حل ہو جائے گا تے تہاڈے بیٹیاں تے بیٹے دا گھر بھی جڑا وے او وس جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حدیث بیان کی تھی تو کیوں کی تھی ہے؟ اے دے وچوں وصیت و نصیحت کی مل دی ہے بھی حرام زدگی نہیں کرنی، حلال کم کرنا ہے تے اپنے رب نو منان دی خاطر کم ایک نمبر تے کم دی اس کرنا ہے جس دے اندر اللہ دی رضا ہو دے۔ دعا کرو اللہ پاک سانو سارے انو اس طرح دے عمل اس طرح دیاں نیتاں بنان دی توفیق دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیت دے اوپر، اعمال دا دار و مدار نیت دے اندر، جس طرح دی نیت کرو گے اس طرح دا معاملہ کر دیتا جائے گا، جس طرح دی نیت بناؤ گے اللہ پاک تانوں جدا عطا کر دے گا۔ میرے آقا فرماندے نے اللہ اتے زن رکھیا کرو، زن رکھیا کرو، کیونکہ جڑا بندہ رب اتے زن رکھدا ہے اللہ فرماندے نے میرے متعلق میرے بندے جویں دا گمان کرو گے میں انج دا تانوں عطا کر دواں گا۔ اللہ دے متعلق اچھا گمان رکھنا چاہیے، میرے سونے رب دے متعلق اچھی نیت تے سوچ رکھنی چاہیے۔ رب دے متعلق سچ اچھی تے نیت سچی سوچ کی ہے، اسی رب دے وال انشاءاللہ جانا ہے، اللہ نے سانو جنت دینی ہے، اے رب دے وال اچھا گمان ہے، اللہ پاک نے سانو جنت الفردوس دا اعلی مقام نصیب کرنا میں۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے ہاں وہ بندہ کامیاب ہے ہاتھ چک کے گناہاں دی معافی منگن والا۔ میرے محبوب پیغمبر کو ایک بی بی چلدی چلدی آئی صلی اللہ علیہ وسلم آکے عرضاں کر دیئے مدینہ منورہ دا واقعہ ہے، کہندی سونے محبوبہ میرے کن بدکاریاں ہو گئیاں نے، سونے محبوبہ میرے کن زناکاری تے بے خیائی ہو گئی ہے، سونے محبوبہ میں نو اللہ کو ڈر آ گیا تے میں نو اپنی موت یاد آ گئی ہے، سونے محبوبہ میں نو پاک کرو نا، سونے محبوبہ مینو پاک کر دو، سونے محبوبہ مینو پاک کر دو۔ پہلے نمبر تے آئیے کہندی ہے طاہرنی یا رسول اللہ، سونے مینو پاک کیتا جائے میرے کو بدکاریاں ہو گئیاں نے۔ فرمایا جا بی بی توبہ کر، اور دوسری مرتبہ کے پھر کہندی ہے میرے کو بدکاری ہوئی ہے، میرے نبی نے پھر واپس ٹور دیتا تے فرمایا جا توبہ کر، اور تیسری مرتبہ میرے پیغمبر کو آئیے آکے کہندی ہے سونیا میرے کو بے خیائیاں ہو گئیاں نے تے بدکاریاں ہو گئیاں نے، سونیا محبوبہ مینو پاک کرو نا، مینو موت آ گیا اس حالت اندر، دسو میں جہنم دے گڑے اندر چلی جاواں گی تے میرا دنیا دا معاملہ بربادی دا لت جائے گا۔ جدو تین واروں نے گواہیاں جناب دیتیاں نے، میرے پیغمبر دی اے بھی حدیث آ گئی ہے، آپ فرماندے نے جب تک بندہ گناہ دا تعلق اپنے نال رکھ دائے اللہ پاک اس بندے نو معاف کر دیندا ہے۔ تے جدو اپنے متعلقہ تین گواہیاں انہیں دیتیاں، فرمایا بی بی جدو بچہ پیدا ہوئے گا پھر آمین، وہ عورت جناب بچہ پیدا ہویا ہے وہ چک کر کے میرے پیغمبر کو لے کے آ گئی ہے، آپ فرماتے نے بی بی جدو تیرا بیٹا دودھ پین دے قابل ہوئے گا پھر آمین، میرے پیغمبر کو آئیے چاندی جناب مہینے اندر انہیں اپنے بیٹے نو دودھ پلان تے لاتا ہے، بعد دے اندر میرے پیغمبر نو کہندی ہے سونے محبوبہ ہونی پاک کر دو نا، میرے نبی فرماندے نے بی بی جدو تیرا بیٹا روٹی کھان دے قابل ہوئے گا پھر آمینہ تو بے حیائی گناہ کیتا تیرے بچے دا تے قصور کوئی نہیں، انہیں دنہ دے اندر ہی اپنے بچے نو روٹی تے لگاتا ہے، حدیث آندھی انہیں جناب اینج کر کے روٹی دا لقمہ اپنے بچے
بچے دے ہاتھ اندر پکڑایا ہے آ کے کہندی ہے دربار رسالت دے اندر طاہرنی یا رسول اللہ سونیا مینوں پاک کر دو نا سونیا مینوں پاک کر دو میرے پیغمبر نے صحابہ نو حکم دیتا ہے فرمایا نو رجم کر دیو نا ایک ہڈی یا پتھر سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے پکڑیا ہے اس عورت دے جسم وال ماریا ہے خون دا پھوارا نکلیا تے خالد بن ولید دے کپڑیاں دے اتے دا خون پہ گیا ہے تے خالد بن ولید نے کچھ عجیب گلاں کیتیاں رضی اللہ تعالیٰ عنہ انج دی سے تے انج دی سے دنیا تو جاندیاں میرے کپڑیاں تے خون دا پہ گیا ہے اے ناپاک بی بی سی اے گناہگار عورت سی گل جلدی جلدی میرے نبی دے دربار دے اندر پہنچی ہے سونے محبوبہ وہ عورت دے متعلقہ سیدنا خالد بن ولید دی زبان چوں انج دیاں گلاں ادا ہو گئیاں تے میرے پیغمبر فرماندے نے تانوں کی پتہ ہے انہیں 2-3 سالاں دے اندر رو رو کے رب نو انج دا منایا ہے رو کے انج دا اس بی بی نے منایا ہے بچہ پیدا ہون تو لے کے بچے دے کھانا کھان تک او میرے صحابہ کیا تانوں پتہ ہے انہیں کنج دی رب دے سامنے پکی تے سچی توبہ کیتی ہے میرے پیغمبر فرماندے نے اگر اس بی بی دا حال تسی میرے کولوں پوچھنا چاہندے ہو میں دسنا تے نہیں سا چاہندا لیکن اس عورت دی عزت بھی محفوظ کرنی ہے اس بی بی نے میرے صحابہ انج دی پکی توبہ کیتی ہے انج دی سچی توبہ کیتی ہے اگر اس بی بی دی کلی توبہ مدینے دے گناہگاراں دے اندر تقسیم کر دیتی جاوے تے اللہ سارے گناہگاراں نو معاف کر دے انج دی پکی انہیں توبہ کیتی ہے اگر اس بی بی بعض حدیثاں اندر آندا ہے 40 بندیاں دے اندر دے جناب توبہ نو بانٹ دیتا جائے اللہ دے توبہ دی وجہ تو 40 بندیاں 40 گناہگاراں نو معافیاں نصیب کر دے میرے آقا فرماندے نے انج دی انہیں توبہ کیتی ہے اس واسطے کسے گناہگار نو تانا نہ ماریا کرو کسے گناہگار دے سامنے او اپنے آپ نو بڑے آیا نہ کرو تے دے گناہاں دی وجہ تو نو شرمندہ نہ کریا کرو بلکہ سمجھانا ہوئے تے علیحدگی اندر سمجھا دیا کرو میرے پیغمبر نے فرمایا او لوگو آ قرآن دی ایت جے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو امیدوار رہنا ہے اللہ دی رحمت تو بے امید نہیں ہونا توجہ رکھیے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ نے فرمایا لوگو اللہ تو ڈرن والا بندہ اپنی موت نو اکثر یاد رکھ دے اپنی موت نو یاد رکھیا کر کے اپنی قبر نو یاد رکھیا کر روایت مسلم دے اندر تم جناب ابن احمد دے اندر آن دیئے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے میرے پیغمبر نے فرمایا لولا ان تدافنوا لدعوت اللہ ان یسمعکم من عذاب القبر آپ فرماندے نے میرے صحابہ مینوں ڈر نہ ہوے کہ تسی اپنے مردیاں نو قبراں دے اندر دفن کرنا نہ چھوڑ دو آقا فرماندے نے لدعوت اللہ میں رب کو ہاتھ چوک کے دعا کراں کی دعا کراں ان یسمعکم من عذاب القبر میں دعا کراں اللہ تانوں مردیاں دے اوتے پین والا عذاب سناوے اللہ تانوں گندیاں بندیاں دے اوتے جہنم دا قبر دے اندر برکزی زندگی اندر پین والا عذاب تے دیاں آوازاں سناوے فرمایا میں ڈر جانا وا تے میں خاموش ہو جانا وا لیکن میں دنیا دے گناہاں دی وجہ تو میں دنیا دی بے حیائی ویکھ کے میں بندیاں دیاں بڑھدیاں کھوئیاں رب دیاں نافرمانیاں دیکھ کے میرا دل کردا ہے میں ہاتھ چکاں تے اللہ نو کہاں اللہ بخانا انہاں ظالماں نو اے اپنے عذاب دی چلک دنیا تے اللہ بخا انہاں نو عذاب قبر اللہ انہاں سپ تے بچھو دا عذاب بخا جڑا گندیاں بندیاں تے دتا جاندا ہے میرے پیغمبر فرماندے نے آپ نے فرمایا عذاب قبر دے اندر مبتلا بندے رب دے سامنے اپیل کرن گے لیکن انہاں دی اپیل سنی نہیں جائے گی میرے پیغمبر فرماندے نے جدوں نیک
بندہ قبر دے اندر جاندا ہے انہوں سلاماں بھی پیندیاں نے تے جنت دے دروازے دی کھڑکی بھی کھول دیتی جاندی ہے میرے پیغمبر نے فرمایا جدوں نیک بندہ جاندا ہے دنیا تو جاندا ہے پھر آقا فرماندے نے جدوں گھروں دی جناب میت تے اودوں جن کو کفن تے دفن کرن واسطے جنازہ دا چک لیا جاندا ہے میرے پیغمبر فرماندے نے او بندہ کہندا ہے جلدی کرو جلدی کرو جلدی کرو کیونکہ نیک بندہ تے کہندا ہے جلدی کرو اوے فٹافٹ مینوں قبر دے اندر لے چلو جلدی جلدی مینوں قبر دے اندر لے کر کے آؤ تے میرے پیغمبر فرماندے نے جے بد بندہ تے واہ بیڑا پاندا ہے او واہ بیڑا کنج پاندا ہے اے اللہ جاندا تے اللہ دا نظام جاندا ہے لیکن میرے پیغمبر نے فرما دیتا ہے سمینا و اطاعنا گل مننی بھی ضروری ہے تے عمل کرنا بھی ضروری ہے میرے پیغمبر فرماندے نے جدوں بد بندے دی روح نو کڈیا جاندا ہے تے میرے پیغمبر فرماندے نے آ کے ڈراؤنیاں شکلاں والے فرشتے بندے دے کول آ جاندے نے کہندے نے یا ایتھا النفس الخبیث اوے خبیثاں نکلنا رب وال چل اج تینوں اللہ اپنے عذابات نال اپنے جناب تیریاں نافرمانیاں دا مزہ چکھائے گا اج تیریاں چغلیاں دا مزہ تو چکھنا چل چل رب وال تینوں اج اللہ دے عذاب نے یاد کیتا ہے میرے پیغمبر فرماتے نے آپ نے فرمایا لوکو جدو آ کے اے فرشتے پیغام سناندے نے کلا پیغام نہیں سناندے لوہے دیاں کرزائیں نہ فرشتیاں دے ہاتھ اندر نے زور نڑے دے جسم تے مار دے نے تے بندہ روندہ تے کرلاٹا مار دے تے فرشتیاں دیاں نیلیاں نیلیاں ڈرونیاں اکھاں وال ویکھدا تے نال اچھی اچھی جناب واویلا کردا تے میرے پیغمبر فرماندے نے اللہ فرماندے نے سے گندے بندے تے دیر نہ کرو میرے فرشتےو انج کرو جلدی کرو اے دی روح نو کڈن دا مرحلہ شروع کرو میرے پیغمبر فرماندے نے رب دے حکم نال پیراں وال فرشتے آندے نے تے پیراں دے اندر اے دی روح نو کڈن دا مرحلہ شروع کیتا جاندا ہے میرے پیغمبر فرماندے نے پھر دی روح اتنی ذلیل کر کے نکالی جاندی ہے آقا فرماندے نے جویں کپڑا پائیے نا کانٹے دار درخت دے اوپر اونوں کھینچیے تے اودا جناب حال کی ہوندا ہے او کپڑا لیرو لیر ہو جاندا ہے اس بندے دی روح میں لیرو لیر ہو جاندی ہے میرے محبوب پیغمبر نے فرمایا پھر دی روح جناب ایتھوں نکلنا شروع ہو جاندی رب دے حکم نال اے دی روح پنڈیاں وچوں نکلدی اے گوڈیاں وچوں نکلدی روح بندے دی فرشتے کڈدے نے تے لک وچوں پٹ وچوں نکلدی اے لکا وچوں نکلدی کمر تک آندی ہے او لکون دے اندر بعض بندیاں دی روح ایتھے آ کے پھس جاندی ہے میرے پیغمبر فرماندے نے جدوں کوئی جناب تہاڈا ویرا یا ہمشیرہ موت دے منہ تے پیا ہووے نا او دے واسطے ثابت قدم دی دعا کریا کرو او دے سامنے پڑھیا کرو لا الہ میرے نبی فرماندے نے گندا بندہ کہندا اوئے مینوں کتھے لے چلے جے اوئے مینوں کدھر لے ٹرے جے میرے آقا فرماندے نے اس بندے نو قبر وال جایا جاندا ہے جدو قبر دے حوالے نو کیتا جاندا ہے قبر دے حوالے تے فرشتے آ جاندے نے تے فرشتے آ کے کہندے دس وی بیلیا اللہ کونی نبی کونی دین تیرا کی ہے یہ کہندا ہاں لا ادری اوے کوئی پتہ نہیں اللہ کون ہے اللہ والے کام میں نے کیتے ہون کے تینوں پتہ ہوئے گا کہنا میں نے کوئی پتہ نہیں رب کون ہے کوئی پتہ نہیں نبی کون ہے کوئی پتہ نہیں فرشتے آنو میرے پیغمبر فرماندے رب آرڈر دیتا ہے دیوال جہنم دا دروازہ کھولو نا انہوں پتہ چلے کھولو تو میرے پیغمبر فرماندے نے جہنم دی کھڑکی کھول دیتی جاندی ہے تے دے نیچے جہنم دا بچھونا بچھا دیتا جاندہ ہے روندہ ہے پھر کرلاٹا ماردہ ہے اے حال جے روزہ چھڑن آلے ہو غور کرو تے قبر آندی ہے دیوا بال لے آویں تھوں تے میں وچ سخت خندے راہ
میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہن نیک بندہ دنیا تو جا رہا ہے نیک بندے نو رون والا محلہ نیک بندہ دنیا تو گیا ہے میرے نبی فرماندے نے زبان تو ایندا کلمہ جاری ہو گیا جاندیاں